چودھری دعا نہیں کر سکے، باقی سب نہیں کرنی تھی۔ تو بے بسی جڑی ہے کہ موت جڑی ہے بالکل آ کے آدمی نو ہرا دیندی ہے، بے تیرے سارے سامان ترے رہ گئے، حفاظت دے بندوبست کام نہ آئے، اپنی طرفوں سارا چارہ انسان کرتا اپنے بچا دا، مگر موت نو ٹال نہیں سکتا، روک نہیں سکتا۔ یہ لیے میں امیر المومنین علی بن ابی طالب کے خطبے جو ہیں ایک حوالہ پڑھوں گا، قرآن پاک کی طرف اشارہ کیا۔ یہ خطبہ 182 نمبر ہے نہج البلاغہ دا، رویہ نوفل البکالی، نوفل البکالی روایت کردہ بخاری شریف کا تذکرہ حضرت موسیٰ اور حضرت خضر دے قصے۔ بہت بڑا یہودی عالم جڑا مسلمان ہویا تے مسلمانوں دی تفسیر حدیث دا بڑا دخل ہے، کعب الحبار او دی بیوی دا بیٹا، او دا کعب دا نہیں بیٹا، بیوی نے دوسرا نکاح کیتا، او نوفل بکالی۔ تو نوفل بکالی یہ روایت کردہ قال خطبنا بهذا الخطبۃ امیر المومنین علی علیہ السلام بالکوفہ وهو قائم علی حجارۃ نصب الوجاۃ بن حبیرۃ المخزومی، کہ یہ خطبہ جڑا کئی صفحیاں دا ہے، لائق تیز ہے، بے سارا ہی سنایا جائے مگر یہ وقت نہیں۔ یہ سارے سامنے حضرت علی نے کوفے خطبہ دیتا، اور اس وہ پتھراں تے ہی کھڑے سی، جڑا ممبر وہ پتھراں دا بناتا انہاں دے بھانجے جادہ بن حبیرہ المخزومی نے۔ ابو طالب دی بیٹیاں جو اس بیٹی دا نا جنہوں اسی اmme hani کہنے، حدیث دا بھی بڑا تذکرہ، کیونکہ انہیں جنگ فتح مکہ دے موقع تے اپنے دو جڑے جیٹھ سی انہوں نے پناہ دے کہ میں تہاڈے نال وعدہ کر لیا، تانوں رسول اللہ دا لشکر کچھ نہیں آندا۔ حضرت علی رضی اللہ عنہ پتہ لگا تو انہوں نے آکھا کڈ بین دے رہے دشمن رہ تو پناہ دینی ہے، میں مکا کے چھڑنا۔ تو اmme hani رسول اللہ کو چلے گئی بے چاچے دے پترا، میں انہوں نے پناہ دے بیٹھی، یہ میرا بھرا بہادر نہیں آਉਂدا جاندا، دین دے دشمن ہیں انہوں نے مارنا۔ چار بیٹیاں دی ماں نا فاختہ ہے، ان اmme hani نے ایک hani، ایک جادہ، ایک یوسف، ایک عمر، چار بیٹے جو پیدا ہویا ابو طالب بن نواسی۔ تو یہ جادہ بن حبیرہ جڑا سی انہیں وہ پتھراں دا بنا کے ممبر حضرت علی نے دتا، وعلیہ مدرات من صوف وحمائل صوف لیف وفی رجلین نالان من لیفن وکان جبین سفنۃ بئی۔ اور راوی بیان کردہ حلیہ سویدہ بے حضرت علی جو خطبہ دے رہے سی انہوں نے لباس پہنیا سی فقیرانہ درویشانہ صوفیانہ، اور جڑی انہوں دی تلوار سی وہ دا حمائل بھی کھجور دے پتیاں دا سی، اور پیراں جتیاں بھی کھجور دیاں چپلاں سی، اور متھا سجدے کر کے اس طرح سی جویں اونٹ دا گوڈا ہوندا، ساری عمر انہیں سجدے کیتے۔ فقار علیہ السلام اگے پھر اللہ دی حمد ساری الوصیت بالتقوی، میں تو جڑا پڑھنا 182 خطبے چار، اوصیکم عباد اللہ بتقوی اللہ الذی البسکم ریاشا واسبغ علیکم المعاش، کہ اللہ دے بندیو میری تانوں ایک تاکید اور ہدایت ہے کہ اللہ تو ہر وقت ڈر دے ہو، حساب ہونا، ذرے ذرے نو جاندا اس دنیا بچ کے جائو، اللہ تعالیٰ دی نافرمانی نہ کریو، تے اللہ او جنہیں تانوں زینت دے لباس پہنائے، آ جڑا تہاڈی شرمگاہ ٹکیاں پردہ حیا کپڑے پائے، رب نے لباس پیدا کیتے، اون تے کپاواں تے دوسرے جو کچھ ہے، اسی کس طرح اپنی شرم ہوئے نہیں ماواں بھیناں دے سامنے ننگے بیٹھے ہوندے، وہ ساڈے سامنے ننگیاں ہوندے، فرمایا البسکم الریاش، تانوں زینت دے لباس پہنائے، واسبغ علیکم المعاش، تے زندگی گزارن لئی اننے وسیع نعمتاں دے دسترخوان وچھاتے، بے بازاراں نوں نکلیے، کھیتاں نوں نکلیے، باغاں نوں ٹھیر ہی ٹھیر ہے، سپلائی جاری ہے، فروٹ کھاؤ تے سبزیاں کھاؤ، انگنت غلے، فرمایا انہیں ہی روزی دتی۔ فلو ان احد یجد البقاء سلما اور دفع الموت سبیلا، اے کل دا واقعہ، ہل گئی ہے دنیا ساری بھی، یار انہیں بندوبستاں نال ویاہ ہو گیا۔ اس امیر المومنین نے فرمایا جے کوئی آدمی ہمیشہ رہن واسطے کوئی سیڑھی تلاش کر سکتا، بیداں میں چڑھ جاؤں اتنے تے مینوں موت نہ آوے، اور دفع الموت سبیلا، یا موت نوں ٹالن لئی انہوں کو رستہ مل سکتا دنیا کسے نوں ٹکاؤن ہوندا، لکان ذالک سلیمان بن داؤد علیہ السلام، تو حضرت علی فرماندے وہ سلیمان بن داؤد ہوندا جہدے تخت نوں ہواواں اڑاؤندیاں سی، جن دے واسطے جنات وہ مطیع سی، اینا وہ حکم نال اللہ تعالیٰ سارے جن فرشت انسان وہ متحد کیتے سی پرندے، وہ اپنے آپ کو بچا سکتا۔ الذی سخر لہ ملک الجن والانس من نبوت وعظیم الظفا، جنہ انساناں دی بادشاہی، نبوت دا ایڈا اچا مرتبہ، رب دا ایڈا قریبی، فلم مستوفا تومت واستکمل مدت، مگر ہویا کی جدوں اپنا کھانا قسم دا سارا پورا کھا لیا، وقت جڑا خدا دا لکھیا سی پورا ہو گیا، رمت ہو کسی الفنائے بنبال الموت، اس وے موت دیاں کماناں نے فنا دے تیر سلیمان علیہ السلام تے بھی چلا دے، سلطنت ادنا ہی پئی رہ گئی،
جنہ انسانوں دے لشکر کھڑے رہ گئے تے موت نے آ کے رہا. اور موت بھی جس طرح قرآن مجید نے دسیا کسی دی اُداں دی نہیں ہوئی. بے بسی خدا نے وکھائی میں کوئی بستر تے پے کے مردا کسی دا کوئی راج ہی کر لیندا کسی دا پتہ لگدا. سلیمان علیہ السلام سوٹے تے ہاتھ رکھ کے بیٹھا سی تے اللہ دا فرشتہ جڑا بند سی اس دن محل کسی دا آنا اجازت ہی نہیں سی تے ایک نوجوان خوبصورت محل دے کونے چوں نکلایا. سلیمان علیہ السلام نے کہا اس دن کسی نوں اس محل وڑن دی اجازت نہیں, تو کون ہے؟ انہیں آخیا نہ جڑا میں نہ بادشاہ کو اجازت لینا تے نہ کسی کو رشوت قبول کرتا, میں ملک الموت ہاں, تیری جان دے قبض دا حکم ہو گیا. تے سلیمان علیہ السلام آخیا اور ملک الموت مینوں بستر تے پہن دے, فرمایا اجازت نہیں, وقت ہے نہیں. پرانے پاک اندر سوٹے تے ہی ہاتھ رہ گئے. سلیمان علیہ السلام فوت ہو گئے تے جن اپنے کماں لگے رہے. وزیر امیر جڑے سی وہ بھی کماں لگے رہے. آصف بن برقیہ وزیر اعظم نوں پتہ لگ گیا کہ سلیمان علیہ السلام تے فوت ہو چکا, یہ تو مردہ بیٹھا. مگر اگر اطلاع عام کرتی تو جڑا مسجد اقصیٰ دے ہون دا کم ہو رہا بند ہو جانا, جنات دوڑ جانے. انہیں اس راز نوں چھپا لیا, آپ ساری حکومت دے کم چلائی رکھے. سلیمان علیہ السلام اس طرح بیٹھا رہے. اور اللہ پاک فرماتا جس دن پھر راز کھولیا قرآن مجید بیان کیتا, جب تک اللہ نوں منظور سے اس طرح رکھیا مڑ کے سینک لاتی کون لگ گیا. انہیں اس سوٹے نوں تھلیوں کھا لیا. جدوں کھادا سوٹا ڈگا, سلیمان علیہ السلام بھی ڈگیا. اس وقت راز کھل گیا بھی یہ تو کئی مدت ہوئی فوت ہو چکا. قرآن مجید اس موقع پہ فرمان آندا دسو حضرت علی فرماؤندے جدوں وقت پورا ہو گیا خوراک اپنی کھا لئی تے موت دے تیراں نے انہوں بھی اپنا نشانہ بنا رہا. واسبات الدیار منو خالیہ والمساکن معطلا, گھر جڑے سی محلو خالی ہو گیا اتوں, اور جتھے وہ رہندا سی وہ سارے اسی طرح پے رہ گئے, کوئی بسن والا نہ رہا. ووارثا قوم آخرون, تے ہور لوگ آ کے اتنے بہ گئے. وَإِنَّ لَكُمْ فِي الْقُرُونِ الصَّالِحَةِ لِعِبْرَةً. تو حضرت علی فرماؤندے اس تو جڑی نسلاں گزر جاندیاں جڑے بندے مر جاندے صرف تبصرے کر لی گل نہیں رہ جاندی, تہاڈیاں اکھاں کھول کے جاندے آ بے یہ دنیا رہن دی ہوندی سانوں نہ لوگ بچا لیندے, میں نہ بچ جاندا. تو فرمایا دیکھو بچ سکدا اپنی نبوت اور بادشاہی پروں سلیمان علیہ السلام بچدا, مگر نہیں بچا, بہت ہو گیا. اللہ رب العالمین فرماؤندے وہ دی موت دا بھی پتہ لگا تے صرف سوٹے نے انہوں سورہ سبا. اللہ رب العالمین فرماؤندے موت آ گئی, سلیمان علیہ السلام فوت ہو گئے. فلما قضینا علیہ الموت, جن قلعے بناؤ دے قدور راسیات ایڑیاں ایڑیاں دیگاں بنا کے دیتیاں بھی وہ ایک جگہ تو ہلائیاں بھی نہیں سی جاندیاں. تلاواں جڑیاں جنہاں کھانا پکدا لشکر دا اکے دا گڈیاں رہندیاں. دفان کل جواب, اور جنہاں برتناں کھانا کھواؤندا اپنے لشکر نوں جنہ اور انساناں نوں, وہ ہاؤس جڑا تلا ایڑیاں پلیٹاں بنیاں ہوئیاں. فلما قضینا علی الموت, مگر جدوں اسی او دی موت دا اعلان کرتا ما دل مرا موت الا دابۃ الارض تاکل من سات, تے کسے شے نے لوگاں نوں پتہ نہ لگن دیتا. سلیمان علیہ السلام تے فوت ہو گیا, کہن گے یار پیغمبر سی اگے بھی اعتکاف تے بیٹھ جاندا سی کہ اللہ نہ کردا. فرمایا موت نے دسیا تے اداں جدوں دے سوٹے نوں زمین دے کیڑے نے کھا لیا. کون نے کھا لیا تو اس دن ڈگا. فلما خرا, جدوں لاش ڈگی تبینت الجن اللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین. اس دن جنہاں نوں بھی پتہ لگ گیا تے لوگاں دی اکھاں بھی کھل گئیاں. بیان دے جی فلانے نے جن قابو کیتے, وہ خبراں تے بنا جنہاں خبر کری جنی کول تے سلیمان علیہ السلام مریا پیا رہا, جنہاں نوں تو بھی نہ پتہ لگا. اس دن جنہاں نے آکھیا یار تے ساڈے پلے کچھ ہوندا سی, زمین اسمان دی خبراں دے آوندے ہوندے ما لبثوا فی العذاب المہین. ایس رسوا کرن والے ذلیل کرن والے عذاب کیوں پھسے رہندے, کنا چر ہوا سانوں پتھر ٹھوندیاں تے عمارت بناؤندے نٹ نہ جاندے. تو حضرت علی رضی اللہ عنہ دے بارے جی فرمایا کہ جے بھائی موت تو کوئی بچدا سلیمان بچدا, جے ماتحت جن اور انسان سی تے ایڈی وڈی سلطنت سی نہیں بچ سکے.